چیزاں مک جاندیاں نے تے حضرت اما جی سارا علیہ السلام نام انج کدی صفا تے دوڑ رہیاں نے کدی مروہ تے دوڑ رہیاں نے میں قربان جاواں اللہ تیری عظمتوں صدقے جاواں تے لکھ وار قربان جاواں اللہ پاک نو اما ہاجرہ دیاں دوڑاں اتنیاں پسند آ گئیاں نام اے پانی واسطے دوڑ رہیاں نے کدی صفا تے جاندیاں نے تے کدی مروہ تے جاندیاں نے اللہ پاک نے میرے نبی دے سینے تے قرآن نازل کر دیتا اللہ پاک نو اما ہاجرہ دیاں اے دوڑاں اتنیاں پسند آئیاں نام مالک کائنات نے میرے نبی دے سینے تے قرآن نازل فرما دیتا ہے اللہ پاک فرماندے نے ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان الطواف بہما ومن تطوع